السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون۔ واجب الاحترام معزز سامعین و حضرات،
اللہ احکم الحاکمین دی مختصر حمد و ثنا دے بعد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، احترامات لائق میرے بزرگوں، پردہ نشین میری اسلامی روحانی ماں اور بہنوں، آج دے اس عظیم و شان خطبہ جمعہ دے اندر میں انشاءاللہ الرحمن اللہ دی عطا کردہ توفیق دے نال دعا دا طریقہ اور دعا دی اہمیت انشاءاللہ الرحمن بیان کرن دی کوشش کروں گا۔ دعا دا معنی ہے پکارنا، التجا کرنا، فریاد کرنا، دعا کدے کول کرنی چاہیے؟ اس دے کول دعا کرنی چاہیے جڑا انسان دے تمام مسائل نو حل کر سکدا ہے۔ جو ہر انسان دی ہی نہیں بلکہ تمام مخلوقات دی زباناں نو بولیاں نو سمجھن والا ہے۔ قرآن مجید اٹھاؤ، اللہ دے رسولہ نے، رب دے نبیاں نے کوئی مشکل آئی، کوئی ضرورت پیش آئی، ہر معاملے دے اندر التجا فریاد اپنے رب دے سامنے رکھی ہے۔ ابتدا دے اندر یہ بات سماعت فرما لو، عقیدہ توحید اتنا حساس معاملہ ہے کہ انسان دے چند جملے یا چند لمحات دی گفتگو اگر شرک تے مبنی ہون تو انسان دی زندگی دیاں ساریاں نیکیاں نو لمحے بھر دے اندر خاک دے اندر ملا دیندیاں نے۔ سب تو کسالہ، سب تو برا جملہ وہ کلمہ شرک ہے۔ عقیدہ توحید نہیں تے کچھ بھی نہیں۔ آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے ایک دن صبح فجر تو بعد نہ اپنے صحابہ کرام نو یہ بات کہی، اے میرے صحابہ، رات بارش ہوئی ہے، اس بارش دی وجہ تو بعض لوگ مومن نے، بعض لوگوں نے کفر کیتا ہے۔ صحابہ کرام پریشان ہیں، اللہ کے رسول
بارش دا عقیدے نال کی تعلق ہے؟ بارش آسمان تو اتردی ہے، بندیاں نو پانی ملدا ہے، جانوراں نو پانی ملدا ہے۔ انسان دی خوراک نال جدا تعلق ہے، انسان دے عقیدے نال کی تعلق ہے؟ تو کائنات دے امام علیہ السلام نے فرمایا، اے میرے صحابہ، بعض لوگوں نے یہ بات کہی سی اے فلاں ستارے دی وجہ تو بارش ہوئی ہے، بعض لوگوں نے یہ بات کہی اے رب دا فضل کرم اور اس دی رحمت ہوئی ہے تو بارش ہوئی ہے۔ میں جنہوں نے کیا فلاں فلاں ستارے دی وجہ تو بارش ہوئی ہے، انہوں نے کفر کیتا ہے، شرک کیتا ہے، اور جنہوں نے یہ بات کہی ہے رب دے فضل رب دی رحمت دے نال بارش ہوئی ہے، وہ مومن نے۔ یہ عام معاشرے دے اندر کئی چیزاں ایسا نے اسی اسباب دے اتے توکل اعتماد کرنے ہیں، رب دی ذات اتے نہیں۔ اللہ نہ کرے بندہ کتے ڈرائیونگ کر رہا ہے، سفر کر رہا ہے، سنن دے اندر تسی بڑا سنیا ہوئے گا کہ ایک بندہ انہوں حادثہ پیش آ گیا، اللہ نے او دی جان بچا لی، اللہ نے او دی جان، بولو تو آڑی اللہ محفوظ فرمائے، اللہ نے او دی جان بچا لی۔ انہوں پوچھئے یار اتنا بڑا حادثہ تے تم بچ کیویں نکلے ہیں؟ تو وہ اسباب تے فوراً توکل اور اسباب نو بیان کرنا شروع کرے گا۔ میں سٹیئرنگ نو انج پھیریا، میں بریک انج لگائی، اس وقت میرے دماغ دے اندر اے بات آئی تے میں اے کام کر لیا تے تاں میں بچ گیا ہاں۔ اگر انج نہ میں کردا تے نہ میں، یہ بڑا خطرناک جملہ جے، یہ شرک جو ہے نا بڑی بریک بینی دے نال انسان نو کھاندا جے۔ اللہ نہ کرے کوئی پریشانی آئے، رب بچا لے تے کہنا ہے میرا کمال نہیں، مینوں کوئی پتہ نہیں بچان والا کون ہے، بچان والا کون ہے؟ میرا اللہ ہے، میرا اللہ نے بچا لیا ہے۔ اینو عقیدہ توحید کیا جاندا ہے، اور اسباب دے اتے مان کرنا، بھروسہ کرنا ایک مومن دی شان نہیں۔ آئیے ذرا غور کیجئے، توجہ فرما لیجئے، اللہ ذوالجلال فرماندے نے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي، اب ترجمے ہوتے ذرا غور کرے آجے، وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ، اے محمد صلی اللہ علیہ وسلم جی، جدو تواڈے کولو میرے بندے میرے بارے اندر سوال کر دینے، پوچھ دینے، دریافت کر دینے، فَإِنِّي قَرِيبٌ، محبوب سونے ہو انہاں نو کہہ دیو میں بڑی قریب ہاں، اجیب دعوت الداعی اذا دعان،
میں پکارن والے دیاں پکاراں نو صرف سندا ہی نہیں بلکہ سن کے نو قبول کر لینا وائی فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ انسان نو چاہیے او پکارے تے میں رب نو پکارے ایمان لے آئے تے میں رب تے ایمان لے آئے پھر کامیابیاں ملیں گیاں پھر ہدایت تے ہوئے گا چنگی والیا آ نظر قرآن دا تھوڑا جا مطالعہ کر لئیے میں قرآن دا تھوڑا جا وزر تینوں کروا دواں رب دے پیغمبرہ دے اتے مشکلات آئیاں نے رب دے پیغمبرہ نے پکارے تے کنوں پکارے یار سب تو پہلے انسان بابا جی آدم علیہ السلام نو رب نے جنت دے وچوں باہر نکال دیتا ہے لباس اتروالے نے اللہ پاک نے ناراضگی دا اظہار کر دیتا ہے رب ذوالجلال ناراض ہو جاندے نے اوے چنگی والیا ایک ادھر بابا جی آدم علیہ السلام تو والسلام نے ایک پاسے جناب نوح علیہ السلام والسلام پانی دیا موجہ دے اندر کشتی چل دی پئیے اے پانی پہاڑا دیا بلندیاں دے اتے بھی سرایت کر جاندہ ہے انہا مشکل حالات دے اندر جناب نوح علیہ السلام تو والسلام نے پکارے تے کنوں پکارے آئے یاراؤ اس تو بھی مشکل مرحلہ میں بیان کرائے ایک رب دے نبی نے جناب یونس علیہ السلام تو والسلام بتائیے قوم دے کول ناراض ہو کے رب دی اجازت تو بغیری اپنے علاقے دے وچوں باہر نکل جاندے نے کشتی اندر سوار ہوئے اتھوں نکلے نے مچھلی دے پیٹ اندر چلے گئے نے رات دیاں طریقیاں دے اندھیرے اور جیلہ دے اندر قید و صعوبتہ دے اندر بند ہونے والو اس تو بار کے کدی کسے نے جیل نہیں ویکھی ہوئے گی اس تو بار کہ کسی نے قید صعوبتاں نہیں ویکھیاں ہوں گیاں حضرت یونس علیہ السلام تو السلام مچھلی دے پیر دے اندر نے آئیے ذرا غور کیجئے اگر رزق دی واری آئے حضرت موسیٰ علیہ السلام تو السلام یار مصر تو چل دے چل دے مدین تک پہنچ جاندے نے بھوک تے پیاس نے ستا لے آئے وقت دے پیغمبر موسیٰ علیہ السلام تو السلام نے رزق دا مطالبہ کیتا تے کدے کول کیتا ہے اوے گجراں والیو چنگی والے دیو باسیو آزرا حضرت یونس علیہ السلام حضرت موسیٰ علیہ السلام تو السلام اور کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے مشکل ویلے پکارے تے کنوں پکارے اولاد دیاں ضرورتاں پیاں نے بڑے بڑے رب دے پیغمبر اولاد تو بغیر اس دنیا تو چلے گئے نے انہاں نبیاں نے پکارے تے کنوں پکارے اولاد منگیے تے کدے کول منگیے آؤ بابا جی آدم علیہ السلام تے مشکل بنی قرآن کی کہہ رہے ہیں بابا جی آدم علیہ السلام نے اس مشکل ویلے کی کیا ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ جے جناب نوح علیہ السلام کشتی اندر سوار ہو رہے نے تے آمدگی نے وقال ارکبوا فیہا بسم اللہ مجرہا ومرساہا ان ربی لغفور الرحیم
میں جناب یونس علیہ السلام تو السلام ہے اور مچھلی دے پیر دے اندر نے پکارے ہے تے کنوں پکارے ہے جناب ابراہیم علیہ السلام دا وسیلہ نہیں دیتا واسطہ نہیں دیتا حضرت یونس علیہ السلام تو السلام نے جناب نوح علیہ السلام دا واسطہ نہیں پایا حضرت یونس علیہ السلام تو السلام نے جناب آدم علیہ السلام نو نہیں پکاریا یا آپ دا وسیلہ آپ دا واسطہ نہیں دیتا قرآن اٹھاؤ 17واں سپارہ اٹھاؤ حضرت یونس علیہ السلام تو السلام نے اور لوگوں مچھلی دے پیر دا ہندیرہ ہے دی طریقی دا ہندیرہ ہے پانی دیاں تیواں دے ہندیرے نے انہا ہندیرے دے اندر جناب یونس علیہ السلام تو السلام پکارے نے تے کنوں پکارے نے اندے نے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد پھر بولو پھر منہ کھولو میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے کسے ہوتے بری تو بری مصیبت پریشانی مشکل آ جائے او جیری دعا جناب یونس علیہ السلام تو السلام نے میرے رب کول کی دیئے میرے رب کول او دعا کرے اللہ پاک ایدیا مشکلاں آسانیاں اندر تبدیل فرما دیں گے دعا کیے ادھر ادھر دروازے تے جانے والوں آپ ویخو سے دروازے تے آئی جس دروازے دوتے جناب یونس علیہ السلام تو السلام نے آمدے کی نے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین یا اللہ کوئی بھی نہیں یا اللہ لا الہ الا انت مولا تیرے علاوہ کوئی بھی نہیں پاک بھی تے تو ہی ہے پاک بھی تے تو ہی ہے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین یا اللہ میں من لے آئی قصور میرا یہ غلطیاں میری آئی نہیں لیکن انسان دا کام غلطیاں کرنا ہے رحمان دا کام معاف کرنا ہے رحمان دا کام معاف کرنا ہے اللہ سبحانکا تو پاگے تو تے انہاں نے پکارے ہے رب نے نجات دیتی کہ نہیں یونس علیہ السلام مچھلی دے پیر دے اندر اللہ فرماندے نے اگر یونس علیہ السلام تو السلام ہے سانو مچھلی دے پیٹ اندر نہ پکار دے لالا بسبی بطنی الى یوم یبعثون قیامت آ سکتی سی یونس نبی مچھلی دے پیڑ وچوں نکل سکدے نکل نہیں سی سکدے نکلے نے تے رب نو پکارے ہے یار جڑا یونس نبی دے کول رات دیاں طریقیاں دے اندھیرے ختم کر سکدا ہے مچھلی دے پیر دے اندھیرے ختم کر سکدا ہے سمندر دیاں موجاں پانیاں دے اندھیرے ختم کر سکدا ہے کیا او میرا رب ہے میریاں تیریاں مشکلات نو آسان نہیں کر سکدا او میرا تیرا رب ہے میریاں تیریاں مشکلات نو حل نہیں کر سکدا ایتھے کہندا رب سندا نہیں رب قبول نہیں کردا آئیے ذرا غور کیجئے توجہ فرما لیجئے بندہ نماز ادا کر دے یونس علیہ السلام دی دعا دے الفاظ کی سن لا الہ الا انت سبحانک بندہ نماز شروع کر دے حمد اللہ اکبر
تے ہاتھ دوویں بلند کر لیندا ہے، یا اللہ ہاتھ خالی نہیں، میں مان لیا سب کچھ تو ہی ہے، سب کچھ تو ہی ہے۔ تے اگے کی آندا ہے، نماز آندی جے، اگے کی ہے، سبحانک اللہم، یونس نبی نے کی کیا ہے، سبحانک سبحانک اللہم، پوری دعا پڑھ دے، سود فاتحہ شروع کر دے، اللہ دیاں تعریفاں، رب دیاں ثناواں، رب دیاں حمداں کر دے، سود اخلاص پڑھ دے، پھر ہاتھ دوویں اتے اٹھان دے، اللہ اکبر، اللہ تو سب تو بڑا ہے، تے آپ جھک جاندے، جھک کی آندا ہے، سبحان ربی العظیم، سبحانک اللہم ربنا وبحمدک اللہم اغفر لی۔ اگے کی آندا ہے، اگے بولو، میں تواڈے کول آنا، اگے کی آندا ہے، اتنے ٹھنڈے ہو، پھر بولو، چلو امام کی آندا ہے، امام کو جو کہنا چپ کر گئے ہو، رکوع تو جدو امام نے اٹھنا، امام نے کی کہنا ہے، پھر بولو کی کہنا ہے، کدی یہ ترجمے تے غور کیتا جے، بندہ رکوع چ اٹھدا ہے، کہندا سمیع اللہ لمن حمیدہ، ہائے سبحان اللہ، یا اللہ میں تیریاں تعریفاں کیتیاں نے، تو میریاں سن لیاں نے۔ ایتھے کی کہہ رہا ہے، تو سن لیا ہے، ایتھے کی کہہ رہا ہے، تو سمیع اللہ لمن حمیدہ، یا اللہ میں مان لیا تو سن لیا جو میں تینوں کیا، جو فریادہ کی دیا نے، جو التجاواں کی دیا نے، میں اقرار کر رہا ہوں، سمیع اللہ لمن حمیدہ، سلام پھیر دینا ہے، تے سلام پھیر کے کدی کسے دے دروازے تے، کدی کسے دے دروازے تے، ایتھے اقرار کر دے، رب نے میری سن لئیے، تھوڑی جی پریشانی آ جائے، کہ اندر رب سندا کوئی نہیں، اولاد نہ ملے، کہ اندر رب سندا کوئی نہیں، جیل دی اندر چلا جائے، کہ اندر رب سندا کوئی نہیں، اور مال دی تنگی آ جائے، کہ اندر رب سندا کوئی نہیں، نماز اندر اقرار کرنے، سمیع اللہ لمن حمیدہ، پھر جا کے دربارہ دیکھے کھانا ہے، کدی لاہور دے اندر، کدی پاک پتن دے اندر، کدی بہشتی دروازے دے اندر، کدی کسے جگہ تے جانا ہے، کہ اندر رب میری سندا نہیں، رب میری سندا نہیں، نماز اندر اقرار کر دے، رب نے سن لئیے، رب نے سن لئیے، جدو رب سامنے سوانے، تے رب سامنے مننے، تے جدو سلام پھیرنے، بدبخت آئے، پھر گیرہ دے دروازے تے جانے، او دے دروازے تے آج دے دروازے تے نبی آئے نے، او دے دروازے تے آنا ہے، تے او رب دے ولو فریاد آ رہی نے، آجا منگ لے جو کچھ چاہنا ہے، پھر بولو، آجا منگ لے جو کچھ چاہنا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے، بوئے گیراں دے پیا کیوں جانا ہے، کہو لا الہ الا اللہ، اور میرے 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 ملنے نو لگدا کرایہ نہیں، میں کوئی دور محل بنایا نہیں، تے بھوے چوکیدار بھی کہندا دنیا دے اتے چھاتو تے جانا ہوئے نا تے پوری لانی پیندی ہے، جو رب نو ملنا ہوئے نا
वलियां नूं वसीला बनाना पैंदा है। कहंदा डीसी नूं मिलना होए पहले चपरासी नूं मिलना पैंदा है। जालमा तू डीसी नूं किदे नाल रब नाल मिला दिता है, रब दे वलियां नूं चपरासियां नाल मिला रहा है। कहंदा जदों रब नूं मिलना होए ना ते पहले वलियां नूं मिलीदा है। मैं क्या जा जा मैं तेरे अकीदे दे उत्ते अफसोस ही कर सकना वा। अल्लाह जुल जलाल दी कसम है ओ रब नूं जिदों भी पुकारीदा ते डायरेक्ट पुकारीदा है। और मेरा ईमान ही मेरा यकीन है स्याह रात होए स्याह पत्थर होए और उत्ते स्याह रंग दी चूंटी रात दी तरीकी दे अंदर चलदी होए मेरा रब है ओनू जानदा भी है पहचानदा भी है। मेरा रब ओ तू अपनी फरियाद दी गल करना है, मैं कहना मेरा रब है ओदे कदमां दी आहट नू भी सुनदा पिया। और मैनू याद आया जनाबे मूसा अलैहिस्सलाम तो सलाम नाम फिरौन दे कोल जान लगदे ने, दिल दे अंदर ख्याल आया ये ते बड़ा जालिम बादशाह है। अल्लाह अल्लाह ते बच्चे बीवियां बीवी दा की बनेगा, ये ज़बान उत्ते अल्फाज नहीं ले आंदे। अल्लाह जुल जलाल फरमांदे ने ऐ मेरे मूसा जी जी रब जी फरमाया हद दे अंदर किए आंदे ने आ किए मूसा अलैहिस्सलाम फरमांदे ने या अल्लाह सोटा है डंडा है। फरमाया सामने पत्थर नजर आ रहा जी अल्लाह जी। फरमाया इनू मारो, मारिया ते पत्थर दो हिस्से अंदर तकसीम हो जाता है, अंदरों पूरा पत्थर निकल आंदा है। या अल्लाह पूरा पत्थर निकल आया है। फरमाया मेरे मूसा उत्ते भी आसा मारो, फिर आसा मारिया गया है। पत्थर दो हिस्से अंदर तकसीम होया फिर अंदरों पत्थर निकल आंदा है। या अल्लाह फिर पत्थर है। फरमाया मेरे मूसा फिर आसा मारो, फिर आसा मारिया गया। पत्थर दो हिस्से अंदर तकसीम होया वेख्या छोटा जा उथे जानवर कीड़ा मकोड़ा है। हजरत मूसा अलैहिस्सलाम ने वेख्या ओदे मुंह दे अंदर सबज रंग दा पत्ता है। मूसा अलैहिस्सलाम परेशान हो जाते ने या अल्लाह आ की है। ते अल्लाह जुल जलाल फरमांदे ने ऐ मेरे मूसा परेशान क्यों हो रहे हो, जरा एदे मुंह दे करीब कन ते करो ना। ते ओ कीड़ा मकोड़ा बोल के आंदा है और मूसा क्यों परेशान हो रहे हैं। अल्लाहु यस्माउ कलामी व यारिफु मकानी व यज़कुरुनी वला यनसानी। आ मेरा रब ते होवे जेड़ा मैनू इत्थे वेख भी रहा है ते मेरियां फरियादां अब बोलो मेरियां फरियादां सुनदा भी पिया है। ओ मेरे मकाम नू भी जानदा है ते ओ मेरा रब मैनू हर वेले याद रखदा, कदी मैनू भुलिया। और जेड़ा बंद पत्थरा दे अंदर कीड़े मकोड़िया दी सुन सकदा है, तू ते फिर अशरफुल मखलूकात है, तू ते फिर इंसान है। तू कहना मेरी नहीं सुनदा दूसरे दी सुनदा है। और चंगी वाले आए मैं एक मिसाल समझाना चाहना है। अज लोगों दे अकीदे किस कदर खराब हो चुके ने, लोग अकीदे दे मामले दे अंदर किस कदर जहालत दे अंदर जा चुके ने, जहालत दी चक्की दे अंदर बेसदे ने पे। यार ए मस्जिद दे दरवाजे नजर आ रहे ने, जरा देखो कितने दरवाजे ने, गिनिया जरा, गिनिया जे चार नहीं 1 2 3 4 5 6 दरवाजे, 6 दरवाजे हाल दे मस्जिद दे। एक दरवाजे उत्ते मैं लिख दवा या अल्लाह मदद, दूसरे दरवाजे उत्ते लिख दवा या रसूल अल्लाह मदद, तीसरे दरवाजे उत्ते लिख दवा या अली मदद, चौथे दरवाजे उत्ते लिख दवा या अब्दुल कादिर जिलानी मदद, पंजवें दरवाजे उत्ते लिख दवा अली अजवेरी मदद, छेवें दरवाजे उत्ते लिख दवा या हुसैन मदद। ईमान नाल दस्सिया जे इन्हां जुमलियां दे अंदर कोई फर्क, किसे एक जुमले अंदर फर्क लगदा तुहानू फर्क आ रहा, किसे जुमले अंदर फर्क है।
ਜਿਵੇਂ ਰੱਬ ਨੂੰ ਪੁਕਾਰਿਆ ਇੰਜ ਨਬੀ ਨੂੰ ਪੁਕਾਰਿਆ ਜਾ ਰਿਹਾ ਹੈ, ਜਿਵੇਂ ਰੱਬ ਨੂੰ ਪੁਕਾਰਿਆ ਇੰਜ ਅਲੀ ਨੂੰ ਪੁਕਾਰਿਆ ਜਾ ਰਿਹਾ ਹੈ, ਜਿਵੇਂ ਰੱਬ ਨੂੰ ਪੁਕਾਰਿਆ ਇੰਜ ਹਜ਼ਰਤ ਪੀਰ ਅਬਦੁਲ ਕਾਦਰ ਜਿਲਾਨੀ ਨੂੰ ਪੁਕਾਰਿਆ ਜਾ ਰਿਹਾ ਹੈ। ਜੇ ਰੱਬ ਨੂੰ ਪੁਕਾਰਨਾ ਚਾਹੀਦਾ ਸੀ ਇੰਜ ਹਸਨ ਹੁਸੈਨ ਨੂੰ ਪੁਕਾਰਿਆ ਜਾ ਰਿਹਾ ਹੈ। ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਇਸ ਦੁਨੀਆ ਤੋਂ ਗਏ ਕਿੰਨੇ ਸਾਲ ਹੋ ਗਏ ਨੇ ਪਤਾ ਜੀ ਕਿੰਨੇ ਸਾਲ ਹੋ ਗਏ ਨੇ? ਕੋਈ 1400 ਸਾਲ ਉੱਤੇ ਹੋ ਗਏ, 14 ਸਦੀਆਂ ਹੋ ਗਈਆਂ ਨੇ। ਤੇ ਪੁਕਾਰਨ ਵਾਲਾ ਜਦੋਂ ਵੀ ਪੁਕਾਰਦਾ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਡਾਇਰੈਕਟ ਪੁਕਾਰਦਾ ਏ, ਕਹਿੰਦਾ ਨਬੀ ਸਾਡੀ ਸੁਣਦੇ ਨੇ, ਨਬੀ ਸਾਡੀ ਬਗੈਰ ਵਾਸਤੇ ਤੋਂ ਪੁਕਾਰਦਾ ਹੈ। ਅਲੀ ਨੂੰ ਪੁਕਾਰਨ ਵਾਲਾ ਜਦੋਂ ਵੀ ਪੁਕਾਰਦਾ ਹੈ ਕਹਿੰਦਾ ਯਾ ਅਲੀ ਮਦਦ, ਵਿੱਚ ਕੋਈ ਵਸੀਲਾ ਲਿਆਂਦਾ, ਕੋਈ ਵਾਸਤਾ ਲਿਆਂਦਾ, ਕਹਿੰਦਾ ਅਲੀ ਮੇਰੀ ਡਾਇਰੈਕਟ ਸੁਣਦਾ ਏ। ਪੀਰ ਅਬਦੁਲ ਕਾਦਰ ਜਿਲਾਨੀ ਨੂੰ ਪੁਕਾਰੇਗਾ, ਕਹੇਗਾ ਪੀਰ ਅਬਦੁਲ ਕਾਦਰ ਜਿਲਾਨੀ ਮੇਰੀ ਡਾਇਰੈਕਟ ਸੁਣਦਾ ਏ। ਅਲੀ ਹਜਵੇਰੀ ਨੂੰ ਪੁਕਾਰੇਗਾ, ਕਹੇਗਾ ਅਲੀ ਹਜਵੇਰੀ ਮੇਰੀ ਡਾਇਰੈਕਟ ਸੁਣਦਾ ਹੈ। ਮੈਂ ਕਿਹਾ ਜਿਹੜਾ ਮੈਂ ਪਹਿਲੇ ਦਰਵਾਜ਼ੇ ਉੱਤੇ ਲਿਖਿਆ ਯਾ ਅੱਲਾ ਮਦਦ, ਕਹਿੰਦਾ ਉਹ ਡਾਇਰੈਕਟ ਨਹੀਂ ਸੁਣਦਾ। ਦੱਸ ਤੂੰ ਮੁਸਲਮਾਨ ਹੈ ਜਿਨੇ ਤੈਨੂੰ ਉਦੋਂ ਪੈਦਾ ਕੀਤਾ ਸੀ ਜਦੋਂ ਤੂੰ ਮਾਂ ਦੇ ਪੇਟ ਅੰਦਰ ਸੇ, ਜਿਹੜਾ ਤੈਨੂੰ ਉੱਥੇ ਤੇਰੀਆਂ ਜ਼ਰੂਰਤਾਂ ਪੂਰੀਆਂ ਕਰਦਾ ਰਿਹਾ। ਤੂੰ ਪੁਕਾਰਿਆ ਵੀ ਨਹੀਂ ਸੀ ਤੇ ਬਗੈਰ ਪੁਕਾਰਨ ਤੋਂ ਤੈਨੂੰ ਬਗੈਰ ਵਾਸਤੇ ਤੇ ਤੈਨੂੰ ਖਿਲਾਉਂਦਾ ਰਿਹਾ। ਉਹ ਰੱਬ ਜਦੋਂ ਤੂੰ ਦੁਨੀਆ ਦੇ ਉੱਤੇ ਆਇਆ ਬਚਪਨ ਦੇ ਅੰਦਰ ਸੇ ਜਵਾਨੀਆਂ ਨੂੰ ਪਹੁੰਚਿਆ ਜ਼ਾਲਮਾ ਉਸ ਰੱਬ ਦੇ ਸਾਹਮਣੇ ਸ਼ਿਕਵੇ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤੇ ਨਹੀਂ, ਰੱਬ ਦੇ ਮੁਕਾਬਲੇ ਅੰਦਰ ਖੜੇ ਕਰਨੇ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤੇ ਨਹੀਂ। ਆਂਦਾ ਰੱਬ ਡਾਇਰੈਕਟ ਨਹੀਂ ਸੁਣਦਾ, ਬਾਕੀ ਸਾਰੇ ਡਾਇਰੈਕਟ ਸੁਣਦੇ ਨੇ। ਜਾਓ ਅਲੀ ਨੂੰ ਪੁਕਾਰਨ ਵਾਲੇ ਨੂੰ ਪੁੱਛੋ, ਕਦੀ ਕਿਸੇ ਪੀਰ ਦਾ ਕਿਸੇ ਬਜ਼ੁਰਗ ਦਾ ਵਾਸਤਾ ਵਸੀਲਾ ਨਹੀਂ ਦੇਵੇਗਾ। ਔਰ ਲੋਗੋ ਨਬੀਆਂ ਨੂੰ ਪੁਕਾਰਨ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਪੁੱਛ ਲਵੋ ਕਿ ਦਰਮਿਆਨ ਦੇ ਅੰਦਰ ਕਿਸੇ ਦਾ ਵਸੀਲਾ ਨਹੀਂ ਦੇंगे। ਹਾਏ ਹਾਏ बदबख्ती गुमराही, जो मेरे रब नू पुकारेंगे कहेंगे नहीं नहीं वो रब डायरेक्ट नहीं सुनता, क्योंकि जो छत उत्ते जाना होए ना पहले पोरी लानी पैंदी है, जो डीसी नू मिलना होए ना पहले चपरासिया नू मिलना पैंदा है। अल्लाह अल्लाह कह लगा जो काल मलानी होए ना और शुरू तो कोड लाना पैंदा है, और शुरू तो कोड लाना पैंदा है। मैं क्या कोड उदों लाना पैंदा जो बंदा मुकामी ना होए करीब ना होए, उदों लाना पैंदा है। ते मेरे रब दा कानून की है वनहनु अक़रबु इलैहि मिन हब्लिल वरीद। अल्लाह दुल जलाल फरमांदे ने ओ बंदिया मैं ते तेरी शारग नालों भी ज्यादा करीब हां, तेरी शारग नाल भी। मैं ना सऊदी अरब गया, अल्लाह सारे हज उमरा कराए, फिर बोलो अल्लाह सारे मेरे समेत बार बार लैके जाए। उत्थे ना मैंने किसी ने नंबर सैट किया, क्या लगे जी फलां बंदे नंबर इनू मिलाओ, तो मैं मिलावा पूरा कोड दे के नंबर ना मिले। मैं क्या नंबर नहीं मिलता, मैं कह लंगा नंबर यही है, मैं क्या मिलता नहीं पिया। उन्होंने मैं नंबर सेंड किया, कहना नंबर तो यही है, मैं क्या मिलता नहीं पिया। मैं किसी ने पूछा, उन्हें क्या ये सऊदी अरब का जो नंबर है ना, ये शुरू तो कोड नहीं लाई दा हुंदा, शुरू तो कोड जे बाहरों कॉल करे ना दूजे मुल्क तो, जे दूजे मुल्क तो कॉल करे उन्हें मिलाना शुरू तो 000966, ते जेरे मकामी ने जेरे करीबी ने वो कोड मिलांदे। होया दुनिया दी मिसालां दिंदा रब दे नाल, ते मैं क्या जो करीब होए ते फिर कोड मलाई दा, जे कोड मलाइए ते मोबाइल की आंदा बेवकूफा नंबर ही गलत है, नंबर ही गलत है। मैं क्या रब तो इलावा जो दूसरे पासे जाइए ना ते ओदे नालों वध के बेवकूफ बंदा होई, मुशरक नालों वध के बेवकूफ होई कोई नहीं सकदा। वनहनु अक़रबु इलैहि मिन हब्लिल वरीद।
یقین دے میرا رب تے شارق تو بھی زیادہ قریب ہے. آؤ لوگوں اس رب نو پکارو جس رب نو چرندے پرندے پکار دے رہے نے یا جانوراں نو روزیاں دیندا ہے رزق دیندا ہے. پھر میں کیوں نہ محبت دے اندر آ کے کہاں انسان تے حیوان او دا کھا کے پل دے کیدا جا رب دا کھاندا او بولے کیدا انسان تے حیوان او دا کھا کے پل دے ہوا وچ اڑ دے زمین تے چل دے پانیاں دے وچ مخلوق وسدی بنا ہتھاں پیراں مچھلی تیز نسدی. مچھلی دے پیر ہوندے نے ہاتھ ہوندے نے تے اینوں پجان والا کون ہے اینوں خوراک دین والا کون ہے. پانیاں دے وچ مخلوق وسدی بنا ہتھاں پیراں مچھلی تیز نسدی. پانیاں دے وسیندے ویکھو وکھ وکھ شکلاں گنتی تو باہر ڈنگرن اقلا گو سب سائیاں زمین لب لئی رہ لئی رشتے تسکین لب لئی لکراں چکن تے سیوک پل دی کیری ذات اوتھے دانا پانی کل دی. لکراں چ سیوک پل دی کیری ذات اوتھے دانا پانی کل دی. ہاتھی رچ بندر اوارا ویکھ لو ہوندا کیویں ہوندا انہاں دا گزارا ویکھ لو. لومرا تے سائیاں باہر پائیاں نہیں کوٹیاں او بھی ویرو رج رج کھاندے نے روٹیاں. اے نہ جانوراں دیاں فیکٹریاں کوئی مربے کوئی کارخانے نہیں تے انہاں نو رزق دین والا کون ہے انہاں نو اولاد دین والا کون ہے میرا رب ہے. ذرا غور فرما لو اگر اولاد دیاں ضرورتاں پے جان تے کدے کولو رزق دیاں ضرورتاں پے جان تے کدے کول. میں شروع دے اندر نبیاں دا تذکرہ کیتا ہے. حضرت موسیٰ علیہ السلام تو السلام مدین دے وچوں نکلے نے مصر دے وچوں نکلے نے مدین دے اندر پہنچ جاندے نے بھوک تے پیاس نے ستا کے رکھ دیتا ہے. حضرت موسیٰ علیہ السلام تو السلام نے ایک درخت دے قریب آ کے بیٹھ جاندے نے ویکھیا تے پانی دا کھوے تے لوگ پانی پر دے چارے نے. حضرت موسیٰ علیہ السلام تو السلام سارا منظر ویندے نے پے تے جناب موسیٰ علیہ السلام تو السلام انہاں تو الگ ہی دو با پردہ خاتون دیکھیاں نے تے جناب موسیٰ علیہ السلام تو السلام شرم و حیا دے نال اکھاں جھکائیاں نے فرماندے نے نی اللہ والیو تہاڈا ایتھے کی کم ہے تسی ایتھے کیوں کی لین آئی آؤ تے الگ تھلگ کھری آؤ. اے بچیاں بول کے کہہ لگیاں اسی جناب شعیب دیاں بیٹیاں واں ویر ساڈا کوئی نہیں باپ ساڈا بڈھا ہو چکیا ہے تے ساڈے قبیلے دے لوگ جڑے نے جنی دیر تک اپنی بکریاں نو پانی پلا کے نہ چلے جان اسی اونی دیر تک اس خود دے قریب ہی نہیں آندیاں. حضرت موسیٰ علیہ السلام تو السلام نے انہاں دا ڈول پھریا تے خود دے اندر لٹکا دیتا ہے. سارے لوگاں نو ہٹا کے انہاں دی مدد کر دینے تے جناب موسیٰ علیہ السلام تو السلام انہاں دیاں بکریاں نو پانی پلا دیندے نے. اے بچیاں اپنے راہ دے اندر چلیاں جاندیاں نے. اللہ اللہ موسیٰ پوچھیا نہیں تسی اکیلیاں کیوں موسیٰ پوچھیا نہیں تسی اکیلیاں کیوں مال چراون آیاں
تے پردے وچ رو کر بولیاں اسی شعیب نبی دیاں جائیاں اگے نال آندا سی ساڈا باپ پیارا موسیٰ پوچھیا ہوں نہیں آیا تہاڈا باپ پیارا لڑکیاں آکھیا سن تو سادو اور مومن مخلص نیکا باپ ساڈے تے آیا ہی ہونے سخزائی برہاپا باپ ساڈا بڑھا ہویا تے جسم وچ کمزوری اسی دوویں بہناں بکریاں چاریے تے ویر نہ سانڈا کوئی کل علاقہ دشمن ساڈا تے پانی نہیں پلانے دین دے اس گل پارو باپ ساڈا بلاندا اے نانو رب ویلے حضرت موسیٰ علیہ السلام نے بکریاں نو پانی پلایا ہے تے جناب موسیٰ علیہ السلام اے بچیاں چلیاں جاندیاں نے ایک درخت دے نیچے آ کے بیٹھ جاندے نے بھوک تے پیاس نے ستا کے رکھ دیتا ہے ان جناب موسیٰ علیہ السلام اس موقع تے پکارے تے کنوں پکارے ہے اور رزق دے معاملے دے اندر پکارے تے کنوں پکارے ہے آمدے نے ربی انی لما انزلت الیہ من خیر فقیر یا اللہ میں محتاج ہو چکیا میں بولو میں تو رزق دے دے تو اللہ پاک فرماندے نے تو روٹی مانگنا تے میں تینوں روٹی نہیں روٹی پکان والی بھی عطا کر دینا وا فقیر لفظ ہے کہنے پیرا فقیران نو ماندے ہو پیر فقیر بولو پیر فقیر ماندے ہو پیرا فقیران نو پیر فقیر ماندے ہو تسی ماندے ہو نہیں نہ ماندے بھابی ہو نا پیر فقیر اب بولو پیر فقیر نہیں نہ ماندے میں کہ اسی ماننے پیر فقیر کیا لگا کیویں ماندے ہو میں کہ جڑا پیر ہوندا ہے او فقیر ہوندا ہے او جب پیر ہوندا ہے او فقیر دا معنی کی ہے پتہ جے محتاج فقیر دا کی معنی ہے تے جڑا پیر ہوندا ہے او بولو اگے او فقیر ہوندا ہے جڑا پیر ہوندا ہے تے جڑا فقیر ہوئے او داتا ہوندا اور جڑا فقیر ہوئے او داتا ہوندا تے جننے بھی لوگ نے اللہ فرماندے نے یا ایھا الناس انتم الفقراء الی اللہ دنیا جہان دے جننے لوگ نے سارے فقیر نے میں بھی فقیر تے تسی بھی تے کیدے فقیر ہے الی اللہ کیدے فقیر رب دے در دے فقیر تے رزق دا معاملہ ہے تے ایک نبی نے انہاں وال سفید ہو چکے وال سفید ہو چکے کمر جھک گئی ہے کمر تے بیوی بھی قرآن کے اندر بانج ہو گئی ہے بیوی بھی میں جو اس نبی دی دعا نو ویکھیا نا اللہ دی قسم حیران تے پریشان ہو گیا پتہ جو نبی دا نام کی ہے حضرت زکریا علیہ السلام تو السلام اللہ نے پتر دا منہ نہیں وایا بیٹی دا منہ نہیں دکھایا تے بڈھے ویلے رب دے سامنے پتہ کی آندے نے
اذ نادى ربه نداء خفيا، پکاریا رب نو پکاریا تے نہ لک لک کے پکار دینے پہ. لوگ کہیں گے بابا اے عمر ہی پتر منگن دی، بابا پتر ہی عمر ہی پتر منگن دی. اذ نادى ربه نداء خفيا، اگے کی ہم دینے قال رب انی وہن العظم منی واشتعل الرأس شیبا ولم اکن بدعائک ربی شقیا. زکریا نبی دے ان الفاظ نے اللہ دی قسم دل نو لوگ پا لے آئے. آندے نے انی وہن العظم منی، اللہ ہڈیاں خالی ہو چکیاں نے، ہڈیاں کمزور ہو چکیاں نے. واشتعل الرأس شیبا، آسمان والے ربا بڑھاپے دی وجہ تو عمرہ تے گزر چکیاں نے، سر سفید ہو چکیا ہے. ایک مقام دے فرماندے نے وکانت امراتی آخرا، تے جتھے تک میری بیوی دا تعلق ہے ربا او بھی بانج ہو چکی ہے، وڈیری ہو چکی ہے. تے الفاظ پتہ ہی دعا دے کی نے، آ دعا دے الفاظ پورے جمعے دا نچوڑ میں تیرے سامنے رکھ لگا واں. اندے کی نے اور چنگی والیا اے الفاظ اپنے سینے دل دے اتے لکھ لے اور الفاظ اپنے دماغ دیاں تختیاں اتے نوٹ کر لے. اندے نے ولم اکم بدعائک ربی شقیا، آسمان والے اے میرے ربا میرے مالکا میں تینوں پکار کے کدی محروم ہویا ہی کوئی نہیں. بڈھے ویلے، اور میں ایک بات کہاں اللہ دی قسم میں بندہ رب نو پکار کے کدی محروم ہوندا ہی کوئی نہیں. اپنے اتے لا لو، یہ میں اپنے اتے لا لاں. اور جدوں دے الفاظ میں پڑھے نے نا تے اللہ دی قسم میں غور کیتا ہے تے واقعتاً انجے میں جدوں بھی رب نو پکارے ہے جو بھی منگے ہے رب نے کدی محروم کیتا ہی کوئی نہیں، کدی نہیں محروم کیتا. جو رب کل منگے ہے رب نے اس تو ود کے عطا کر دیتا ہے. عمر گزر چکیاں نے، جناب زکریا علیہ السلام نو رب نے پتر دیتا کہ نہیں؟ اور پتر دیتا کہ دیتا ہے نا رب نے پتر. تے رب اسباب دا بھی محتاج نہیں، جدو چاہے بغیر اسباب تو بھی عطا کر دیندا ہے. انہاں ایک بی بی سی، ماں پیو نے بیٹی دی شادی کر دیتی، عقیدہ توحید والے سن. کون سن؟ تے انہاں نے اپنی بیٹی دی شادی کسی کمزور ایمان والے نے کر دیتی. اور ایک بات یاد رکھ لو اور لکھ لو، قرآن مجید دی آیت جے، جرا کوئی بندہ اپنی بہن اپنی بیٹی دا نکاح کسی مشرک نال کردا ہے نا، وہ مشرک نال نکاح نہیں کر رہا، انہوں جہنم دے اندر گرا رہا. اولئک یدعون الی النار. یہ مال ہونا چاہیے، گڈی تھلے ہونی چاہیے، عقیدہ صحیح ہو جائے گا. اور میں کیا عقیدہ صحیح ہونا چاہیے، مال اللہ دے دے گا. قیامت دے دن بیٹی نے پھڑ لیا تو گرے بان تو تے چھڈا نہیں سکو گے جان. شیعہ دی اندر بیٹیاں دینیاں، قبر دے پجاریاں نو بیٹیاں دینیاں. قیامت دا دن ہوئے گا، رب دے سامنے کی منہ دکھائیں گا؟ دنیا دا مال ہونا چاہیے سی، بیٹی دا نکاح کر دیتا کمزور ایمان والے کول تے بیٹا اولاد نہیں سی ہو رہی. تے او جے کھاون سی نا او دی بہن اونوں کی کہندے نند کہندے، او بڑی تیز. او جدوں آئے چل فلاں دربار تے چلیے، فلاں جگہ تے چلیے، کوئی خیر پی جائے گی. اللہ نو او دی شادی نکاح نہیں ہویا، شکل رب نے بنائی ہے، کوئی نکاح نہ ہویا، کوئی بد صورت نظر آ رہی سی، کوئی پسند ہی نہیں سی کرتا. جدوں انہیں بہنا دے کول انہوں کہنا چلا فلاں جگہ چلیے خیر پی جائے گی. ایک دن نہ لو سارے
گھر والے کٹھے ہوئے، وہ کہہ لگی پہلے اینوں تے خیر پا لو، ایدہ نے کتے نکاح کرو نا، اینوں خیر پے گی رب مینوں بھی خیر پا دے گا۔ وہ کہہ لگے اینوں خیر پیندی ہوئی گئی نہیں، کہہ لگی جاؤ لے جاؤ جتھے مینوں خیر پوانی ہے۔ اوتھے جا کے انہاں بزرگاں نوں کہو جا کے ایدی شکل جیڑی ہے نا، ایدی شکل او دا صحیح کر دے، ایدی شکل وہ کہہ لگے او بزرگ شکلہ صحیح کر دے، تے او کہہ لگی جیرے زاری شکلہ صحیح نہیں کر دے ماں دے پیٹ اندر شکلہ بنا بھی سکدے، ماں دے پیٹ اندر شکلہ بنان والا کونے، فتبارک اللہ احسن الخالقین، ماں دے پیٹ اندر بچہ پیدا کرنے والا کون ہے؟ پھر اسے رب نو ہی پکارنا چاہیے ہے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔